روحانی پیشوا او عظیم دائی جناب غلام ربانی مرحوم صاحب او دعوت والد محترم جنازہ اور کفن و کفن سلسلہ کے دل کرا جمع لنچ تاسو دا دور کثیر تعداد کے یا دا زرگن اجتماع بشکن کے خلق ہو رہی دعوت عظیم دائی غلام ربانی صاحب مرحوم رحمت اللہ تعالی علیہ جنازہ کے را جمع دی او دا زرگن خلق دا دے خبر گواہی کئی کہ غلام ربانی صاحب پلٹول عمر دا دین اسلام پر خدمت کے خالصتاً دا سیاست نہ پاک دا دنیا دا شہرت نہ پاک دا غرض او لالچ نہ پاک بلا زندگی دا دین دا پارا وقف کرے وا دے وجنا نن دا دے خوشنا بلکہ دا ٹول کے پیکینا علماء طلباء حواس عوام خلق راگلے دے دا دے جنازہ کے شرکت کولو دا پارا اگا دے سرا دا محبت ثبوت دے او دانن دا حقانی علماء دا حقانی حق پرست خلقو دا جنازہ ثبوت دا سے چپا زمرہ کثیر تعداد کے خلق بنزلن دے دا عقوم دے مرسوم دیان سمجھتا دا غلام ربانی صاحب او دا غی والد محترم پجدائی باندے خفیو خفگان دے تبلیغ فطری طور سر خفگان دے والحمدللہ بلمرست خوشحالی محسوس ہو غلام ربانی صاحب در حقیقت سوندے دے سکر سوندے دے ادم مزد ربانی مولانا پشکن کے سوندے دے ادم مولانا عبید اللہ انور شکن کے سوندے دے ادم مولانا بلال حقانی پشکن کے سوندے دے زامن الحمدللہ داعیانم دے مجاہدینم دی مبلیغینم دی دین خدمت کولو مالام دے فضل ربانی صاحب کا شکر کے الحمدللہ بند غلام ربانی اگر جب جیب کامیاب روان دے دا زندگی دا دعوت و تبلیغ ہوا دا غزوی و فرزن فضل ربانی صاحب دا دعوت و تبلیغ الحمدللہ وقت ادا کرے دے قدر مولانا غلام ربانی صاحب زندگی دا دین دا خدمت ہوا مولانا عبید اللہ انور صاحب داغ فلق سے قدم روان دے داغ زوئی مولانا بلال دین کا رشتہ دار داغ فلق سے قدم روان دے در حقیقت اگر جوندے سکا دے چدا آمال و سلسلائی ندہ منقطع آمال و سلسلائی جاری دا داغ مشنو دا اللہ دا دین خدمت دا دین دعوت دا دین خورول دا دین دعوت اور تبلیغ کار کور تا دا حق دین زدہ رسول مشنو اگر مشن سندے دے دا غی فرزندان دے الحمدللہ دا غی عظیمہ صدقہ جاریہ دا رب کائنات دے اعلیٰ درجات بلند مقامات دیتا جنت الفردوس کے نصیب کی واقع دعوانا الحمدللہ